مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں، حضور علیہ الصلوۃ والسلام دے دیوانیوں، اے او ہستیاں کہ جنہاں نے اپنا ہر وقت دامن اپنا مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دے نال وابستہ رکھیا ہے۔ حضرت مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دے نال ایک اپنا دامن وابستہ رکھیا ہے۔ لوگوں، جس وقت اس وقت دے دور دے مطابق جڑے بادشاہ گزرے نے، انہوں نے جس وقت حضرت حاجہ حاجگاں حضرت حاجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ دے نال جس وقت اس طرح انکار کیتا آپ کی ذات کا، اور آپ نے جس وقت انکار کیتا ہے نا، کہ حضرت حاجہ حاجگاں رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا لوگوں، بے شک تسی میری ذات نو نہیں من دے تے نہ منیا جے، لیکن فرمایا کیا جس وقت کوئی پریشانی دے نا، جس وقت کوئی تکلیف دے حضرت حاجہ حاجگاں رحمت اللہ تعالی علیہ نو، آپ نے فرمایا کہ میں پھر اپنے کو نہیں بلکہ میرا دفاع خود رب ذوالجلال فرما دیندا ہے۔ حضرت مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام آپ نے اے شیر حضرت سیدنا حضرت حاجہ حاجگاں حاجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ ایک بندے نو بھیجا گیا۔ اس وقت جادو دا بڑا ہی اثر سی، بڑا ہی زور جادو دا سی۔ جس وقت بندے نو بھیجیا، رام دیو نو حکم فرمایا کہ چلا جا اور جا کے حضرت حاجہ حاجگاں تے جادو دا اثر دکھا۔ جس وقت او رام دیو آیا نا جادو دا اثر دکھانے واسطے، آپ نے ایک قلب تے نگاہ اٹھائی، ایک ہی نگاہ اٹھائی، اس نے قلب نو بدل کے رکھ دیتا، اس کی دنیا بدل گئی، دل دے اندر نور ایمان آ گیا۔ کہنے لگا حضور منو کلمہ پڑھاؤ، اپنے نانا جان دا امتی بنا دیو، اپنے نانا جان دا امتی بنا دیو۔ اس وقت اللہ اکبر، اے اتنے سارے حضور علیہ الصلوۃ والسلام دے جنہاں نے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دی زیارت کی تھی، انہاں نو شرف ہویا، انہاں نے اپنی زندگیاں مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دے نام تو قربان کر دیتیاں۔ لیکن یاد رکھو جنہاں نے انہاں دا بھی دامن پکڑ لیا، اللہ دے ولیاں دا دامن پکڑ لیا، آج وہ بھی اس دنیا میں کامیاب ہو گیا، اس دنیا میں بھی کامیاب ہو گیا۔ اس وقت حضرت حاجہ حاجگاں حاجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ دا وصال مبارک ہویا۔ پھر آپ جس وقت وصال مبارک ہویا، پیشانی تے لکھیا ہویا سی اے میرا محبوب ہے، آج میرا محبوب دنیا تو جا رہا ہے، میں ادھے تو راضی ہاں، اے میرے تو راضی ہے۔ اللہ اکبر، او حضرت حاجہ حاجگاں جنہاں دے نام لینے دی وجہ تو اللہ راضی ہو جائے۔ مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں، دعا ہے اللہ تبارک و تعالی جہاں میں پڑھیا پڑھایا سنیا، اللہ تبارک و تعالی اور اس عمل دی توفیق عطا فرمائے، اپنے بزرگان دین دے نال پکی سچی سانو محبت عطا فرمائے، اور بالخصوص ڈاکٹر ثقلین شاہ صاحب حمدانی آپ دا سایہ ساڈے سراں تے تا دیر تک قائم و دائم فرمائے، اور جڑی زینت بنے نے صاحبزادہ والا شان حضرت جے غلام سرور صاحب، اللہ تبارک و تعالی انہاں نو عمر حضری عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔